اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو جی دھواں بڑا ہے جی، اکھاں چ کردا دھواں۔ اللہ تعالیٰ سب نوں اپنے ایمان چ رکھے، آمین۔ تو جی ماشاءاللہ میں بنان لگی ہاں جی دوپہر دا کھانا، روٹی بنا رہی ہاں۔ بچے سکولوں آ چکے نیں۔ میں کہیا روٹی بنا لاں، راتی بنائی سی جی دال، دال دا سالن پیا ہویا وا، اوہ گرم کر لاں گے اور جی کھانا کھا لاں گے۔ بسم اللہ۔ اور روٹی بنا کے میں آ گئی، دھپے بہہ گئی۔ میں کہیا دھپے بہہ کے کھاندے آں جی کھانا۔ دال وی گرم ہو گئی سی، ایہہ دیکھیے۔ روٹی بنا لئی سی۔ آ جاؤ جس بھین بھائی نے کھانا ہے۔ ایہہ کہ اڈے دا کم کردی، لیکن ایہہ وی اڈے دا وارے نہیں ہے۔ 200 روپیہ شرارے دا وا، اوہ 4 دن بعد شرارہ لتھدا اے۔ فیر میں ایتھے پتہ کیتا سی، کھیتاں دے وچ نا سبزیاں وغیرہ توڑدے نیں اور کافی عورتاں جاندیاں ایتھوں نا سبزیاں توڑ کے اور بورے بھردے نیں۔ تے فیر ایہہ کہ میں وی ہن اوہناں دے نال نا اودھر ہی جان لگ گئی آں۔ ایہہ آ وی دیہاڑی دا وی 100-150 روپیہ بن جاندا۔ اوویں ایہہ کہ ایتھے 4-5 دن بعد جا کے بنے گا 200 روپیہ۔ ایتھے وی چلو 100-150 بن جاندا، شکر اللہ دا۔ تازی لے آئی دی اے اور گزارا کر لئی دا اے۔ اوتھے ایہہ اے کہ ہفتے بعد یا مہینے بعد دیندے آ کڑھائی دے کم دا۔ ہاں، اگر ایہہ اے کہ اگر صحیح کم آئے گا نا، جس چ پیسے صحیح ہون گے، فیر اوہ لاواں گے۔ ہجے تے نہیں لاندی، کیونکہ ایہہ وارے نہیں اے، بہت زیادہ کم آ، ایہدی سمجھ کوئی نہیں آندی۔ چلو جی، کھانا کھا لئیے، فیر کر دینا گھر ہے، گھر دا کم ہیگا اے۔ اور ایہہ آ وی ویڈیو میری روزانہ نہیں نا آ رہی، 3 دن بعد، 2 دن بعد آ گئی، کیونکہ ٹائم نہیں ملدا۔ صبح بچیاں نوں سکول چھوڑ کے اودھر چل جاندی آں اور اودھروں فیر ایہہ اے کہ کسے ٹائم 4 وج گئے، 3 وج گئے، فیر آ کے شام دے کھانے دی تیاری اور شام ہو جاندی اے۔ اس واسطے اج ایہہ وی ذرا میں ٹائم نال آ گئی۔ اج کم تھوڑا سی، آلو وغیرہ وی اوہ پٹ کے بوریاں چ بھرنے سی، اوہ ٹائم نال بھرے گئے سی۔ اج جلدی آ گئی، چلو میں کہیا اج دی ویڈیو بنانے آں۔ 3-4 دن ہو گئے ویڈیو نہیں لائی اور ویڈیو بنا کے نا بھین بھراواں نال سینڈ کردے اور دسدے آں جی وی آہ کم کردے، اس وجہ توں ہن اینا ٹائم نہیں ہوندا ویڈیو دا وی۔ ہاں جی، تھوڑے جیہے کپڑے سی بچیاں نے، جنہاں نہلایا سی اوہناں نوں پانی گرم کر کے، کیونکہ دھپ ماشاءاللہ کافی لگی ہوئی سی۔ میں کہیا نہوانی آں، نہوا کے اور کپڑے چینج کروائے بچیاں دے۔ اور ایہہ کہ نال نال فیر دھو لئی دے، کیونکہ فیر جمع کرن دا فائدہ نہیں، سردی ہے وا، جھڑی لگ جائے فیر دھپ نہیں نکلدی۔ ہاں جی، کپڑے دھو لئے نیں اور میں کہیا دھپ لگی اے، سک جان گے۔ کیونکہ جھڑیاں لگنیاں شروع ہو گئیاں نا، اگر کپڑے جمع کرو فیر سمجھو وی پورے 8 دن تے سورج نظر ہی نہیں آندا۔ فیر سب دن ایہہ ہوندا کہ نال نال دھپدے رہن تے سکدے رہن۔ اور ادھر بھی کپڑے ڈالنے ہیں۔ ہاں، ایدھر سک گئے مینوں لگدا، ہوا چلن ڈئی اے نا، سکدے جان ڈئے نیں۔ اور اک چدر دھوتی سی، اک آہ کمبل دھوتا سی، دھون والا سی، ایہہ وی میں دھو دتا۔ اور ماشاءاللہ منیب نے وی نہا کے کپڑے چینج کر لیے جی۔ تو یہ دیکھیں جی، منیب بیٹھا ہے، یہ دیکھیں۔ کدھر جا رہے؟ چیز لینے۔ جی۔ ڈینٹونک دی مشہوری، دند وکھان دی۔ چیز لین جا رہے، جاؤ جی، لے آؤ، لے آؤ۔ انکل آنٹی السلام، انکل آنٹی جمعہ مبارک۔ چلو لے آؤ چیز اور دھپے بہوو، نہلایا وا اور سردی اے۔ چائے۔ ہاں جی، مہمان آئے سن، میری کزن آئی سی اور میں بنان لگی چائے سلنڈر تے۔ میں کہیا چولہے تے تاں بڑا ٹائم لگ جانا، کیونکہ اگ بڑا کھپانی اے جی۔ اگ بالدیاں بالدیاں سمجھو کہ گھنٹہ بننے آ جی۔ اور سلنڈر بھرایا اس واسطے، ادھا کلو بھرا لئی دا اے، چائے بنانی ہووے، کوئی مہمان آ جے، ایہہ اے کہ چلو سہولت اے جی ایہدی بڑی۔ اور بنا لئی، دودھ گرم کرنا اے جی چائے بنان واسطے۔ ہانڈی روٹی وارے نہیں اے، کیونکہ بڑا مہنگا پیندا اے۔ ہن میں کہیا چائے بنانے آں اور سردی اے، مہماناں نوں پلانے آں جی۔ اور خود وی پینے آں، کیونکہ میں کپڑے دھوتے آ نا، سردی لگن ڈئی اے۔ چلو اس مہماناں دے بہانے اسیں وی پی لاں گے۔ اور مہمان آ گئے، بسم اللہ جی، مہمان تے اللہ تعالیٰ دی رحمت۔ ماشاءاللہ جی، چائے پی لئی سی مہماناں نے اور آنٹی ہونی آئے نیں، آنٹی ہن جا رہے نیں۔ آنٹی جی سلام کر لو۔ السلام علیکم۔ تو آنٹی ہن چلے، میں سو کہیا کھانا کھا کے جایو، بہوو تسیں۔ نہیں، دیر ہون ڈئی اے، ہاں۔ کوئی نہیں، فیر کی آ، اینے عرصے بعد آئے جی۔ فیر آنٹی دے جواک دی ویڈیو بناؤ۔ آنٹی دا جواک آ جا بھئی۔ چل آ جا۔ بھائی دی زبان نال تے بنی ہوئی اے جی پہلے۔ ماشاءاللہ جی، ایہہ آنٹی دا بیٹا اے، ایہہ آنٹی اے جی ساڈی۔ بہت ہی اچھے۔ اور کیہڑی آنٹی اے؟ جیہنے میرے منیب نوں بکرا گفٹ کیتا سی۔ چٹا بکرا۔ چٹا بکرا۔ ایہہ آنٹی اے جی ساڈی اوہ۔ اچھا بھئی، اللہ حافظ۔ تو ماشاءاللہ جی، آنٹی ہونی جا رہے نیں۔ ہاں جی، ایہو ہی تسیں سڑک جاؤ گے نا سدھی گلی، روڈ تے چڑھ جاؤ گے۔ چلو۔ ایہنوں پانی۔ اسیں وی تہانوں گفٹ دتا جی۔ طوطا۔ چھوٹا جیہا طوطا سٹینڈ۔ چلو، اللہ حافظ جی۔ ایہہ سامنے گھوڑا ودھیا آ جی۔ اللہ حافظ بھئی، اللہ حافظ، بائے بائے۔ ہاں جی، چلے گئے نیں۔ ہور کھل جاندا اے۔ بس۔ تو جی، ایہہ اے جی سٹینڈ۔ اچھا، ایہہ وی کھلدا اے۔ منیب نوں پتا، ویسے مینوں نہیں پتا۔ اور ہور کھل جائے گا نا؟ چل بس ٹھیک اے۔ ایہہ اے جی ساڈا سٹینڈ، جیہڑا سانوں بھائی فیصل نے گفٹ کیتا سی، ایہہ دیکھو۔ اور اسیں اوہ جیہڑا آنٹی دتا اے نا سٹینڈ، اوہ چھوٹا جیہا نا پہلے گھر بنایا سی، کیونکہ سٹینڈ لیان دی گنجائش نہیں سی ہے۔ اور فیر ایہہ اے کہ اوہ لوہے دیاں لے کے نا، کی کہندے اوہ، سیخاں جیہیاں، ناں ہی بھل گیا مینوں، لوہے دے پیپ۔ اوہ فیر ایہہ کہ ندیم نے آپ ہی نا بیٹھ کے نا گھر ہی جگاڑ لایا، جیویں کہندے پنجابیاں جگاڑ لانا آندا اے جی۔ اوہ فیر اسیں گھر ہی ماڑا چنگا بنا لیا، لیکن ایہہ سی کہ اوہ ہلدا سی۔ جدوں وی اسیں موبائل رکھ کے بہندے، ویڈیو بنانی ہوندی سی نا، ڈر ہی ہوندا سی۔ فیر ایہہ وی چلو گزارا ہو رہیا سی اوہدے نال۔ فیر ایہہ کہ اللہ شکر اے بھائی فیصل گھر گئے اور اوہناں نے سٹینڈ دے دتا۔ اچھا، یہ بھی ہوتا ہے ایہہ۔ ہاں جی۔ ایہہ ٹائٹ کرن واسطے، ڈھلا کرن واسطے، جدھر مرضی کر لو تسیں، جتھے بہنا ہووے سیٹ کر لو۔ تے اوہ فیر سٹینڈ، اوہ بھائی وی کم کردے کمپیوٹر the, mobile دا، اور فارغ پیا سی، اوہ ندیم کہن لگے، کہندے بھئی پیا ہویا، بھائی کہندا چل مینوں دے دیو تسیں، تہانوں کہندا ہن ہے وا۔ فیر اسیں اوہنوں دے دتا بھئی چلو تہاڈے وی کم آ جائے گی۔ ہن ایہنوں بند کردے آں جی، کر دو۔ ایہدا ایہہ فائدہ اے بھئی جتھوں تک تسیں رکھنا ہووے رکھ سکدے او۔ بیٹھ کے ویڈیو بنانی اے، کھلو کے جیویں بنانی اے، کلے بندے نوں ٹینشن نہیں اے ہن۔ بھئی مطلب بچے جیویں سکول گئے، میرے ورگی سکون نال سٹینڈ لا کے نا بنا لے گی۔ آرام آرام نال۔ ہو گیا۔ ہن ہو گیا جی چھوٹا جنا۔ اے لو جی۔ ٹھیک ہو گیا، بند ہو گیا۔ مہماناں نوں کہیا سی کھانا کھا کے جائیو، آنٹی ہونی کہن لگے نہیں، اسیں کھانا نہیں کھانا۔ اوہ گڈی کسے دی لے کے آئے سی، کہندے واپس دینی اے، دیر ہو رہی اے۔ اوہ فیر ہن ماشاءاللہ چلے گئے آ جی۔ ہن اسیں کردے آں کھانے دی تیاری، کوئی سوچدے آں کی پکانا اے جی۔ جی، کی پکائیے؟ دال۔ کل وی دال ہی پکائی سی، اج وی دال ہی پکانی۔ ہفتے دی اکٹھی پکا کے رکھ لیا کرو، صحیح اے؟ صحیح اے جی۔ دال پکا لو جی، آلو پکا لو، دال پکا لو، آلو پکا لو، ایویں ہی اے۔ چلو جی، ایتھے کردے اسیں ویڈیو the and. بہن بھائی فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے، سبسکرائب کیجیے۔ جو جو وی بہن بھائی سانوں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ پاکستان زندہ باد۔ اللہ حافظ۔ من جھوم۔